نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ گل ایتھے مک گئی ہے میاں جی، نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ لے اگلی گل دا ہن لاہور والے نے مل پانا ہے، کسے بندے نے انج کر کے کیتا نا تو میاں نے وہ سر تے آ جانا، کیونکہ مینوں اس بندے تے کاوڑ بڑی چڑھ دی ہے جڑا نبی دا حسن سن کے بولے نا، جدے صدقے اللہ نے زبان دیتی ہے نا او دے واسطے بولنا چاہیے۔ نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا۔ پہلا شعر ہے، او مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی، اے مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی، مسجد نبوی وچ میرا آنا جانا ہوندا، اوے مسجد نبوی وچ میرا آنا جانا ہوندا حسن و حسین دا سامنے۔ لو جی شاید بھائی دوسرا شعر آ گیا، لے اے شعر دے آخر تے جیڑا بندہ سن کے پاؤندا نا متھے تے وٹ، میاں لو کھلی چھٹی او دی مگروں تون چے سٹ، تے سٹ بھی انج دی بھی او دے ایک واری 14 طبق روشن ہو جان۔ اوے طیبہ دی گلی ویندا عثمان تے علی ویندا، او طیبہ دی گلی ویندا عثمان تے علی ویندا۔ بولن دا ٹائم ہے ہون، اوے صدیق تھے عمر نال دل دا یارانہ ہوندا، اوے صدیق تھے عمر نال دل دا یارانہ ہوندا، پھر گواہی دیو حسن و حسین دا۔ اوے نبی دا زمانہ۔ تیسرا شعر، نا جی نا نا آ ویکھو، میں اندر ہلے کہہ کے گیا ہلا ہلا ووٹ زیادہ ہو گئے نہیں تو میں اندر کہہ کے آیا بھی مینوں 15 منٹ دیو، جو 16 ہو جاوے تے گل کریو ہلا۔ چلو اے ویکھی جائیں بھائی۔ اوے طیبہ دی گلی ویندا عثمان تے علی ویندا، اوے طیبہ دی گلی ویندا عثمان تے علی ویندا۔ اوے چوڑیا سن لے صدیق تھے عمر نال دل دا یارانہ ہوندا حسن و حسین دا۔ تیسرا شعر آ گیا، اج محمد احمد بھائی دے اسی بنے ہیں مہمان، انہاں نوں یہ خوشی ہونی بھی چاہیے، لیکن میں شعر دین لگا لاہور والیا تانوں یاد رہنا چاہیے۔ اوے میں میزبان ہوندا او سونا مہمان ہوندا، اوے میں میزبان ہوندا سونا مہمان۔ ہن بولن دا ٹائم ہے۔ کسے شام میرے گھر آقا جی دا کھانا ہوندا،
وہ کسے شام میرے گھر آقا جی دا کھانا ہوندا وہ بول کے دسو حسن و حسین دا اس کلام کا آخری شعر ہے وعدے کے مطابق 4 شعر آخری شعر پڑھتا ہوں اور سننے والوں میں اہل بیت کا نوکر ہوں ان کی جوتیوں کے ساتھ لگنے والی خاک میری آنکھوں کا سرما ہے بدبخت ہے وہ بندہ جو اہل بیت کی دشمنی دل میں رکھتا ہے او زہرا دی جوڑی ویندا او جوڑی دے جوڑے چیندا او زہرا دی جوڑی ویندا جوڑی دے جوڑے چیندا میرے اتے راضی یارو آقا دا گھرانہ ہوندا یار ایک باری گواہی دیو حسن و حسین دا شان صحابہ جگ جان دا سارا او لگ دائے سنیانو ابو بکر پیارا لو جی اے شیر تے جرت والا بندہ ذرا ہاتھ بھی چکے گا وہ نا عمر تو سڑے آ کر اوے چوڑیا اسی تے اے بھی ادب نال ہی کہنے ہیں ہوئے نا عمر تو سڑے آ کر ہاتھ چکنا ہے ہوئے علی دا جوائیے ہوئے کچھ شرمت کرے آ ہوئے علی دا ایک شیر ہے وہ دعا اجدہ تسی ہون ہسے ہو نا مسکرا کے سننا ہے وہ دعاواں دا جواب آیا او رب آکھے لے سونیا ہن عمر خطابا او رب آکھے لے سونیا ہن عمر میاں کہنا چاہتا ہے میں سوکھی جنت نہیں لبنی اوہ بان تابدار صحابہ دا اوہ انہوں ٹھگٹی علی نے دینا ہے اوہ جیڑا ہے حبدار صحابہ دا چھوٹا جا مصر ہے میرے نال آخر تک تجھا بولنا ہے اوہ ہند صدیق صداقت والے عمر عدالت والے اوہ غنی سخاوت والے لوگو علی شجاعت والے اوہ ایمان جچونے بچ جاوے دلو کر اقرار صحابہ دا ہے میں سوکھی جنت سب تو پہلے سائندی اتوں آکے ہر جیواری وہ سب تو پہلے سائندی اتوں آکے ہر جیواری ہو گئے پاک صدیق اکبر ہو جانے دنیا ساری ہو پی آشان قرآن دس دائے نہ کر انکار ساری وعدہ ہے میں سوکھی جنت میرے اس کلام کا ہے آخری شعر اور سننے والو اج پنڈ دا لمبردار کسے اپنے منن والے نو ایک مان دانیاں دا دیوے نا خدا دی قسمیں او دا احسان شاید بھائی او زندگی چ نہیں بھولدا اور مینوں دین جنہاں دے صدقے ملے میں انہاں دی گل میدان چ کرنی ہے اوے دین جنہاں دے صدقے ملیا اسی انہاں دے کمی
ओए दीन जिन्हां दे सदके मिलिया असीं उन्हां दे कमी और नौकर आखर नौकर हुंदा गल की करिए लम्मी और नौकर आखर नौकर हुंदा ओए गल की करिए लम्मी ओए असा नौकर पाक सहाबा दे और जेड़ा सहाबा दा नौकर 5 सेकंड वास्ते हाथ खड़ा करे ओए असा नौकर पाक सहाबा दे असा नौकर पाक सहाबा दे साडे दिल विच प्यार एवें सौखी जन्नत। अच्छा आवे खसहाबे सुफा विच कुरआन पढ़ाया जांदा है वे आवे खसहाबे सुफा च कुरआन पढ़ाया जांदा है जेड़ा बच्चा हाफिज बन जांदा जेड़ा बच्चा हाफिज बन जांदा ओनू ताज पवाया जांदा है आवे खसहाबे सुफा च कुरआन पढ़ाया जांदा है ओ कुरआन दी बरकत नाल यारो कुरआन दी बरकत नाल यारो हर पास बहारां लगियां ने हर पास बहारां लगियां ने तू भेज दे अपने बच्चियां नू इत्थे हक समझाया जांदा है तू भेज दे अपने बच्चियां नू इत्थे हक समझाया जांदा है आवे खसहाबे सुफा च कुरआन पढ़ाया जांदा है जेड़ा बच्चा हाफिज होए बन जांदा हुन ताज पवाया जांदा है आवे खसहाबे सुफा च। और शायद भाई मुहम्मद अहमद भाई ਇਹ ਤੇ ਸਾਡੇ ਹੈ ਹੀ ਇਲਾਕੇ ਦੇ ਜਿਹੜਾ ਵਾਲੇ ਦੇ ਨਾਲ 40 ਚੱਕ ਉਥੋਂ ਦੀਆਂ ਰੌਣਕਾਂ ਨੇ ਮੈਂ ਗੱਲ ਸੱਚੀ ਕਰਾਂ ਤੇ ਬੋਲਣ ਦੇ ਵਿੱਚ ਕੰਜੂਸੀ ਨਾ ਕਰੀ ਉਹ ਸਾਨੂੰ ਜਾਨ ਤੂੰ ਵੱਧ ਕੇ ਪਿਆਰਾ ਏ ਇਹ ਮਰਕਜ਼ ਅਹਿਲੇ ਸੁन्नत ਦਾ ਸਾਨੂੰ ਜਾਨ ਤੂੰ ਵੱਧ ਕੇ ਪਿਆਰਾ ਏ ਇਹ ਮਰਕਜ਼ ਅਹਿਲੇ ਸੁन्नत ਦਾ ਹੁਣ ਹੱਥ ਚੁੱਕਣਾ है ओए असहाब दी अज़मत दा थे असहाब दी अज़मत दा थे ओ यारो सबक सिखाया जांदा है जेड़ा बच्चा हाफिज बन जांदा उन ताज पवाया। और मेरी आज की हाजिरी के आखिरी 2 शेर हैं मैं इनके लिए कहना चाहता हूँ ओ कारी मुहम्मद अहमद कहंदा ऐलान सुनो सरेआम सुनो ऐलान सुनो सरेआम सुनो हाथ चुकना है ओ कुरआन दा हाफिज दी कारी ओ ए थोई बढ़ाया जांदा है आवे खसहाबे सुफा च कुरआन पढ़ाया। और मेरी आज की हाजिरी का आखिरी शेर है ओ मियाँ तैयब दी है दुआ मौला मियाँ आरिफ दी है दुआ मौला शाला शाद रवे आबाद रवे ये सोहना मरकत और जेड़ा इशा तो लैके हुण ताईं नहीं ना बोलिया
انہاں بچیاں واسطے اج انہاں دے سر تے دستار اج عزت دی اج دستار سجائی جانی ہے انہاں واسطے شیر دی آخر تے ہاتھ چکن گے اے سونا مرکز سنیاں دا ہو یارو ہر پاسے چھایا جاندا ہے آوے کھسگاوے صفاں چے قرآن پڑھایا جاندا ہے